بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسی تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج اک نویں غزل لے کے آئے ہاں تے امید ہے کہ تہانوں ساڈیاں نظماں، غزلاں، دوہڑے پسند آ رہے نیں تے تسی اس غزل نوں وی پسند کرو گے۔ تے چلدے ہاں غزل دی طرف۔ غزل دا مطلع ہے جی کہ وکھو وکھ کہانی پئی اے۔ واہ واہ۔ وکھو وکھ کہانی پئی اے، پانی وچ مدھانی پئی اے۔ واہ واہ، بہت سوہنا جی۔ وکھو وکھ کہانی پئی اے، پانی وچ مدھانی پئی اے، تے دنیا اوپن مائنڈڈ ہو گئی۔ دنیا اوپن مائنڈڈ ہو گئی، واہ۔ دنیا اوپن مائنڈڈ ہو گئی، ساڈی سوچ پرانی پئی اے۔ واہ، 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 واہ۔ ساڈی سوچ پرانی پئی اے۔ بہت اعلیٰ۔ تے شعر دیکھیا جے کہ باجھ بھراواں رلدی ہن تاں۔ واہ واہ۔ باجھ بھراواں رلدی ہن تاں، گھر سارے دی رانی پئی اے۔ واہ، واہ، واہ۔ باجھ بھراواں رلدی ہن تاں، گھر سارے دی رانی پئی اے۔ اوہدی اک فرمائش تے مینوں۔ واہ واہ۔ اوہدی اک فرمائش تے مینوں، اوہدی اک فرمائش تے مینوں فیر توں غزل سنانی پئی اے۔ بہت اعلیٰ۔ اوہدی اک فرمائش تے مینوں فیر توں غزل سنانی پئی اے۔ واہ واہ۔ اوہدی اک فرمائش تے مینوں واہ واہ۔ فیر توں غزل سنانی پئی اے۔ تے اوہدی اک تصویر نوں وی آخر، اوہدی اک تصویر وی آخر۔ واہ واہ۔ اوہدی اک تصویر وی آخر اگ دے وچ جلانی پئی اے۔ واہ۔ اوہدی اک تصویر وی آخر اگ دے وچ جلانی پئی اے۔ تے کوئی ہجر دا دارو ہووے۔ واہ، کوئی ہجر دا دارو ہووے، واہ۔ کوئی ہجر دا دارو ہووے۔ واہ واہ۔ کوئی ہجر دا دارو ہووے، سانوں نبض وکھانی پئی اے۔ واہ واہ، واہ واہ۔ کوئی ہجر دا دارو ہووے، سانوں نبض دکھانی پئی اے۔ سانوں نبض وکھانی پئی اے۔ واہ واہ۔ تے چلدی ویکھ کے گولی یارو۔ واہ واہ۔ چلدی ویکھ کے گولی یارو۔ موسٹلی ایہہ ہوندا اے کہ شاعراں دی کوشش ہوندی اے کہ اوہ سوچ نوں جگان۔ جی، لیکن میرا شعر دیکھیا جے کہ چلدی ویکھ کے گولی یارو، جاگدی سوچ سوانی پئی اے۔ واہ۔ چلدی ویکھ کے گولی یارو۔ ہاں، چلدی ویکھ کے گولی یارو، جاگدی سوچ سوانی پئی اے۔ تے مکی گل نیاں تے اپنی۔ واہ۔ مکی گل نیاں تے اپنی، اک پنچایت بلانی پئی اے۔ واہ واہ۔ مکی گل نیاں تے اپنی، اک پنچایت بلانی پئی اے۔ تے اوہدی سالگرہ دی خاطر۔ اوہدی سالگرہ دی خاطر، واہ۔ اوہدی سالگرہ دی خاطر اک کمیٹی پانی پئی اے۔ اوہدی سالگرہ دی خاطر اک کمیٹی پانی پئی اے۔ تے پانی پتھراں دے وچ پا کے۔ پانی پتھراں دے وچ پا کے۔ پانی پتھراں دے وچ پا کے ہانڈی اج پکانی پئی اے۔ واہ واہ۔ تے پانی پتھراں دے وچ پا کے ہانڈی اج پکانی پئی اے۔ دکھاں وچ تنویر ہن ساڈی، دکھاں وچ تنویر ہن ساڈی، رلدی ویکھ جوانی پئی اے، رلدی ویکھ۔